الحمدللہ نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور. أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير. صدق اللہ العظیم. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد انگن بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء
حبیب خدا امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و بالا تے۔ عزیز بھائیو، محسن بزرگوں اور دوستوں، قابل صد احترام معززات ماؤں اور بہنوں، اللہ رب العالمین نے اس کائنات دا نظام بنایا اور پھر اس نظام نو چلایا اور اس دنیا دے اندر بسنے والے انساناں دی رہنمائی اپنے پیغمبراں دے ذریعے اور آسمانی کتاباں دے ذریعے فرمائیے۔ حضرات، سب تو آخر میرے اور تہاڈے محبوب پیغمبر علیہ السلام اس دنیا تے تشریف لے آئے اور حضور علیہ السلام نے اللہ دا قرآن، اللہ دی توحید ساڈے تک پہنچائیے اور قرآن پاک اور احادیث دی روشنی اندر اس بات دا سانو پتہ لگدا ہے کہ اے دنیا عارضی دنیا ہے، ایک نہ ایک دن انسان نے اس دنیا تو جانا ہے اور پھر ایک وقت آنا ہے کہ اذا زلزلت الارض زلزالها وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا، قیامت دا زلزلہ آئے گا، اس سب کچھ زمین ختم ہو کے رہ جائے گی اور حضور علیہ السلام نے اپنی زبان نبوت جو سانو قیامت دیاں کچھ نشانیاں دسیاں نے، اگر انہاں نشانیاں تے غور کیتا جائے تو ان نشانیاں جو ایک نشانی یہ ہے کہ زمین تے زلزلے زیادہ آنگے۔ اس وقت پوری دنیا جو ترکی اندر، شام اندر زلزلہ آیا ہے، اس حوالے نال اس صورتحال تے پریشان نے، کتنے لوگ لقمہ اجل ایک منٹ دے اندر بن گئے۔ ایک منٹ پہلے کسی نے بھی نہیں پتا سی کہ اگلے منٹ اندر ساڑھے نال کی ہونے والا ہے۔ اے اللہ رب العالمین دا نظام ہے، لیکن ساڑھے اس معاشرے اندر ایک طبقہ ایسا ہے جنہوں لبرل طبقہ کیا جاندہ ہے، اور اے لبرل طبقہ اے لوگ آندے نے کہ جناب زلزلے آندیاں سیلاب آندے نے تے اے دے اتے اپنے گناہاں دی معافی منگن دی کی لوڑے، اے دے اتے اللہ کے استغفار کرنے دی کی لوڑے۔ اے تے ایک سائنسٹیفک، ایک سائنس دا نظام ہے کہ زمین ہل دیئے، زمین دیاں پلیٹاں سرک دیاں نے، اسی جدوں زمین چو تیل کٹ دیاں، گیس کٹ دیاں تے زمین دے اندر خلا پیدا ہوندہ ہے، اور جدوں خلا پیدا ہوندہ ہے اس خلا نو پر کرن واسطے زمین ایک دوسرے نال چمٹ دیئے، سمٹ دیئے، او دے نال زلزلہ آندہ ہے۔ اے دے اتے رب گناہاں دا کی تعلق ہے، اے دے اندر ساڑیاں اینا کمزوریاں دا کی تعلق ہے، ایویں لوگاں نو ڈرائی جانا کہ ساڑے گناہاں دا نتیجہ ہے۔ اے لبرل طبقہ اور انہاں دا ذہن ہے کیا دیکھو جی سیلاب آیا ہے تے برف زیادہ ہے، گرمی زیادہ پئی، گلیشیر پگھلے ہے تے وہ جڑا دریا جے دے اندر وہ پانی آندہ ہے، اس وافر مقدار اندر آیا، پانی باہر نکلیا، نال دیاں بستیاں بہا کے لے گیا، تے اے دے وچ ساڑے گناہاں دا کی تعلق ہے۔ یعنی اے ساڑے ذہن بنائے جا رہے نے اور اسی لبرل لوگ سوچ دے نے، لیکن حضرات دی وقار اور رب العالمین دی ذات جڑی ہے او مسبب الاسباب ذات ہے، او اللہ رب العالمین سبب پیدا ہون دے ذریعے بھی عذاب دے سکتا ہے۔ اے آفتاں تے پریشانیاں سانو سمجھان واسطے اور قیامت دیاں نشانیاں جو ایک نشانی ہے۔ حضرات دی وقار کچھ ایسیاں آفات ہوندیاں نے جیڑیاں 100% ساڑھے گناہاں دا ہی نتیجہ ہوندیاں کہ اللہ رب العالمین قرآن و سنت نے سانو جنہ کمہ تو منع اور انہ دی نشان دئی
حضور اقدس صلی اللہ علیہ وسلم نے قرآن دی روشنی اندر اپنی زبان نبوت تو کر دیتی ہے۔ کچھ چیزاں ہوندیاں نے جڑیاں ساڑھے گناہاں دے سبب ہی آندیاں نے۔ اور ایک بات یاد رکھو کہ جس طرح عاد اور سمود تے عذاب آیا ہے، فرمایا فَلَمَّا رَأَوْهُ عَارِضًا مُسْتَقْبِلَ أَوْدِيَتِهِمْ قَالُوا هَذَا عَارِضٌ مُمْطِرُنَا، کہ جدوں جناب عذاب عاد و سمود تے آیا ہے، بادل آئے، اللہ دے پیغمبر نے آکھے ہے کہ تو اڈے تے عذاب آن والا ہے۔ کہن لگے جی یہ بدل تے اگے بھی آندے نے، بدل آئے نے، بارش ہوئے گی تے ختم ہو جائے گی۔ اللہ دے رسول نے دسیا کہ اس دفعہ بارش نہیں ہوئے گی بلکہ تو اڈے تے اتے پتھر برسائے جان گے۔ اور پھر پتھر برسائے گئے، 7-8 دن ایسی ہوا چلیے، پھر اے لوگ انج گرے جی میں کھجوران دے تنے گر دے نے۔ قرآن نے سانو دسے ہے بغیر سبب تو انہاں تے عذاب یعنی انہاں تے گناہاں دا نتیجہ ہے، بظاہر کوئی چیز نظر نہیں آ رہی لیکن اللہ نے پتھراں دی بارش کیتی ہے۔ حضرات اسی طرح جناب سیدنا نوح علیہ السلام لوگاں نے نافرمانی اللہ دی کیتی، اللہ دے رسول دی کیتی ہے۔ اللہ دے حکم دے نال حضرت نوح علیہ السلام نے کشتی تیار کیتی ہے۔ کشتی تیار ہو رہی ہے تو اس وقت دے محکمہ موسمیات دے لوگ حضرت نوح علیہ السلام دا مذاق اڑا رہے سن کہ ویکھو نا جی بارش اس موسم دے اندر بارش بھی نہیں آندی، چلو مان لیا جائے بارش آ جائے گی، کیا اتنی بارش کدی آئی ہے کہ کشتی کی ضرورت پہ جائے؟ لیکن میرا اللہ اس بات تے قادر ہے، پھر وہ بارش آئی ہے۔ حضرت نوح علیہ السلام اور آپ دی قوم دے چند لوگ جنہ منے بچے نے، باقی نوح علیہ السلام دے بیٹے سمیت اللہ نے غرق کیتے نے۔ حضرات آئیے غور کیجئے، جتنیاں پریشانیاں جتنیاں آفات ساڑھے تے آندیاں نے، سانو سوچنا چاہیے کیا اے ساڑھے گناہاں دا نتیجہ تو نہیں ہے؟ آج دے اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک دے اندر میں انشاءاللہ الرحمن تو اڈے سامنے بات رکھنا چاہنا قرآن و سنت دی روشنی اندر کہ زلزلے کیوں آندے نے، انہاں زلزلیاں دا انہاں سیلاباں دے اسباب کی نے۔ حضرات اللہ ہر شے تے قادر ہے، جیڑا اللہ بغیر ماں باپ تو حضرت آدم تے اماں حوا نو پیدا کر سکتا ہے، وہ اللہ بغیر سبب تو پوری زمین ہلا سکتا ہے، اس زمین نو تہس نہس کر سکتا ہے۔ اس واسطے سانو اپنی فکر کرنی چاہیے، آخرت دے بارے سوچنا چاہیے، اور اللہ دا قرآن اس بارے اعلان کر رہے ہیں۔ ذرا توجہ نال قرآن سماعت فرمانا، اللہ منو تے توانو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق نصیب فرمائے۔ اللہ فرمان دینے ہیں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دے ہوئے، فرمایا آمنتم من فی السمائی ان یخسف بکم الارض فاذا ہی تمور ام امنتم من فی السمائی ان یرسل علیکم حاسبا فستعلمون کیف نذیر۔ فرمایا اے میرے اللہ دیاں مرضیاں اللہ جو چاہے کر کے دکھا سکتا ہے، اللہ پوری زمین نو ہلا سکتا ہے، اللہ چاہے تے آسمان تو پتھران دیاں بارشاں بھی نازل کر سکتا ہے۔ اے میرے رب دیاں مرضیاں اللہ رب العالمین دا قرآن اعلان کر دے، فرمایا وَإِن مِّن قَرْيَةٍ إِلَّا نَحْنُ مُهْلِكُهَا قَبْلَ يَوْمَ القیامتی او معذبوها عذابا شدیدا کان ذالک فی الکتاب مستورا وما منعنا ان نرسل بالآیات الا ان کذب بها الاولون وآتینا ثمود الناقة مبصرة فظلموا بها وما
وَمَا نُرْسِلُ بِالْآيَاتِ إِلَّا تَخْوِيفًا۔ فرمایا اللہ رب العالمین دی ذات اس بات قادر ہے، اللہ جدوں چاہے جتھے چاہے جس زمین نو چاہے زلزلہ برپا کر سکتا ہے۔ اللہ قادر ہے اس بات تے، اللہ جس مرضی جگہ تے چاہے اس زمین نو الٹ کے رکھ سکتا ہے۔ حضرات اسی سوچ دیں آئے شاید کہ اے زلزلے جیڑے نے اے زمین دے ہلن دی وجہ نہ لاندے نے، اے دے اندر ساڑھے گناہاں دا کوئی عمل دخل نہیں ہے۔ زمین ہلیے، زمین دیاں پلیٹاں سرکیاں نے تے عذاب آ گیا ہے۔ میرے بھائیو ہاں زمین سرک دیئے، زمین ہل دیئے، لیکن اس زمین نو ہلان والا کون ہے؟ اللہ دی ذات ہے۔ اللہ اس زمین نو ہلاندہ ہے تے اے ساڑھے گناہاں دا نتیجہ بھی ہے۔ اے ساڑھے واسطے قیامت دیاں نشانیاں جو ایک نشانی ہے۔ میرے تے توڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام دا بیٹا حضرت ابراہیم فوت ہوئے ہے تے اس دن سورج گرہن لگ گیا ہے۔ لوگ کہن لگے اجڑا سورج گرہن لگے آئے اس واسطے لگے آئے کہ اج محمد دا بیٹا ابراہیم فوت ہوئے آئے۔ ایک گفتگو میرے نبی تک پہنچی، میرے آقا علیہ السلام منبر تے آئے، میرے آقا نے خطبہ ارشاد فرمایا ہے۔ میرے آقا فرماتے نے لوگو اجڑا سورج گرہن لگ دے جا انج دیاں جیڑیاں چیزاں ہوندیاں نے اے دے نال کسے دے مرن جین دا تعلق نہیں، بلکہ اللہ دیاں نشانیاں جو ایک نشانی ہے تے جدوں انج دا موقع ہے تے کرنا کی چاہی دے۔ فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا۔ فرمایا استغفار کرنا ہے، غلامانو آزاد کرنا ہے۔ اے اللہ دیاں نشانیاں جو نشانیاں ہوندیاں نے، اجڑے عذاب آندے نے، اے زلزلے اے سیلاب جڑے نے اللہ دی طرفوں آفتاں دیاں نے، اے ساڑھے اپنے ہتھاں دی کمائی ہے، اے اسی اپنے ہتھاں نال کمائے ہوئے نے۔ فرمایا آئیے توجہ کرنا ہے، میرے تے توڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے دور اندر زلزلہ آیا ہے۔ اتنا شدید زلزلہ ہے کہ چار پائیاں آپس دے اندر ٹکرائیاں، زلزلہ ختم ہویا ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آئے، لوگاں نے اکٹھیاں فرمایا، آپ نے خطبہ ارشاد فرمایا۔ حضرت عمر فرماندے نے لوگوں آج جڑا زلزلہ آیا ہے نا ساڑھے عمال دا نتیجہ ہے، ساڑھے اندر ایک برائی ایسی پائی جا رہی ہے کہ اسی لوگاں نے دین دے اندر نویاں بدعات ایجاد کرنیاں شروع کر دیتیاں، اسی دین نو تبدیل کرنا اپنی مرضی دے نال شروع کیتا ہے۔ اس واسطے زلزلے آندے نے جدو لوگ بدعات زیادہ کر دینے، خرافات زیادہ کر دینے، حضرت عمر فرماندے نے پھر زلزلے آیا کر دینے۔ حضراتوں نے غور کرونا ہے ساڑھے معاشرے اندر بدعات کتنیاں ہو چکیاں نے، ساڑھے معاشرے اندر خرافات کتنیاں ہو چکیاں نے۔ اسی دین نو انج بدلے آئے، نہ اذان نبی دے دور والی اذان رہیے، نہ نماز نبی دے دور والی نماز رہیے، نہ ساڑھی خوشی نبی دے دور ورگی خوشی رہیے، نہ ساڑھی غمی نبی دے سنت دے مطابق رہیے، نہ ساڑھا لین دے نبی دی سنت دے مطابق۔ ساڑھے اندر رسم و رواج غیران
دے آ گئے ساڑی شادی ہے تے رسم و رواج ہندوانہ سکھان دے رسم و رواج ساڑے اندر نے جے کاروبار ویکھئے تے اسی انگریز دی طرز تے چل چکے ہیں دین دا رستہ چھڑے ہے پھر دین دے اندر نویاں نویاں چیزاں ایجاد کر لیں ثواب دی نیت نال کر دیں لیکن اس عمل تے نبی دی مور نہیں ہوندی تے جس عمل تے نبی دی مور نہ ہوئے او قابل قبول جنہ مرضی مہنگا عمل کیوں نہ ہوئے جنہ مرضی وقت کیوں نہ لگیا ہوئے اس عمل دے لیکن جیسا عمل تے نبی دی مور نہیں او عمل قابل قبول نہیں اب بزرگوں نے کہہ رہے سن کہ حافظ صاحب کیا کر دے سی اصل مسئلہ آئے وے کہ انگریز نے یہود و نصارہ نے نبی پاک دی گل منی نبی نو منیا نبی نو نہیں منیا پل نبی دی گل منی ہے اسی نبی نو تے منیا پل نبی دی گل نہیں منی اسی نبی دا کلمہ تے پڑھیا پل نبی دی گل نہیں منی اسی سونے نال محبت دا تے اظہار کیتا پل اس سونے دی گل نہیں منی اسی جناب اس نبی دیاں خوشیاں تے ولادت دیاں منا لیاں اسی دیگاں تے چار دیتیاں اسی چڑیاں تے بتیاں تے لا لیاں اسی بزاراں دے اندر نبی دی خوشی تے منانے آئے پل نبی دی گل من دے ساڑھے چہرے بھی نبی جیسے نہیں ساڑھیاں نمازاں بھی نبی دیاں نمازاں جیسیاں نہیں ساڑھیاں ازانہ بھی نبی دیاں ازانہ جیسیاں نہیں ساڑھے روزے بھی نبی دے روزے جیسے نہیں اے آقا علیہ السلام دے صحابی حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے کیا جڑا عذاب آندے زلزلے آندے نے اس وجہ نال آندے نے پہلی برائی کہ اسی دین دے اندر نویاں نویاں بدعات ایجاد کر دینے اللہ سانو محفوظ فرمائے آگے بڑھئے نا حضرت صالح علیہ السلام دی قوم زلزلہ کدوں آندے جدو لوگ اجتماعی طور تے اللہ دے رسول دیاں نافرمانیاں کرنیاں شروع کر دیندے نے سورہ اعراف 8واں سپارہ اللہ فرماتے نے وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ قَدْ جَاءَتْكُمْ بَيِّنَةٌ مِّن رَّبِّكُمْ هَٰذِهِ نَاقَةُ اللَّهِ لَكُمْ آيَةً فَذَرُوهَا تَأْكُلْ فِي أَرْضِ اللَّهِ فَلَا تَمُسُّوهَا بِسُوءٍ فَيَأْخُذْكُمْ عَذَابٌ أَلِيمٌ حضرت صالح علیہ السلام دی قوم انہاں نے نبی دی نافرمانی کی تھی انہاں نے اللہ دی نافرمانی کی تھی انہاں پہلے اللہ دے نبی نو آکھے آئے اسی تینو تاں منناں گے جے ساڑے واسطے کوئی نشانی لے کے آوے انہاں دے کہن دے اتے اللہ نے اونٹنی دا ظہور کیتا ہے اللہ دی اونٹنی پھر انہاں نے مخالفت کر دیا ہویا اللہ دی اونٹنی دے کچاویاں نو وڈ دیتا ہے لتاں کٹ دیتیاں اونٹنی قتل کر دیتی ہے تے حضرت صالح علیہ السلام فرماندے نے ہن تواڈے اُتے رب دا عذاب آئے گا حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے تفسیر ابن کثیر اندر لکھے آئے اللہ دے نبی صالح نے آکے آئے تواڈے اُتے 3 دن دے اندر عذاب آئے گا بدھ والے دن انہاں نے اللہ دیاں اونٹنی دیاں لتاں کٹیاں اس اونٹنی نو قتل کیتا ہے جمعرات دا دن آیا ہے انہاں دے جناب چہرے زرد ہو جاندے نے اے پھر بھی نہیں سمجھے اے اللہ دا عذاب ہے کہن لگے
جمعرات لنگ گئی ہے ساڑھے اتے رب دا عذاب نہیں آیا پھر جمعہ دا دن آیا انہاں دے چہرے سرخ ہو جاندے نے پھر نہیں سمجھے کہن لگے ساڑھے تے رب دا عذاب تے آج بھی نہیں آیا ہفتے دا دن آیا ابن کثیر رحمت اللہ علیہ فرما دے نے انہاں دے چہرے سیاہ ہو گئے کہن لگے ساڑھے تے رب دا عذاب کوئی نہیں آیا پھر رات ہوئی نا امام ابن کثیر رحمت اللہ علیہ فرما دے نے اور اللہ دا قرآن اس بات اعلان کر دے پھر انہاں تے رب دا عذاب آیا اوپروں فرشتے دی چیخ ہے چیخ دا عذاب نیچے زمین دے اتے زلزلہ تاری ہو جاندہ ہے اوپروں چیخ ہے تھلیوں زمین ہی لیے انہاں تے زلزلے دا عذاب آیا ہے انہاں رب دی نافرمانی کی تیئے اور رب دی ایسی پکڑ آئیے رب نے ایسی انہاں دی گرفت کی تیئے ابن حبان دے اندر روایت موجود ہے اس قبیلہ جڑا ساری تباہ ہو گئی نا قوم اس قوم دا ایک بندہ حدود حرم دے اندر حدود بیت اللہ دے اندر آیا ہوئے ہے جس طرح ہی بیت اللہ دی حدود جو باہر نکلیا دے اتے بھی موت آ جاندی ہے اس بندے دی قبر پھر طائف دے اندر بنائی جاندی ہے امام ابن حبان رحمت اللہ علیہ لکھ دینے اس بندے دا نام ابو رزال ہے انہوں طائف دے اندر دفن کیتا جاندہ ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نو دا دور خلافت حضرت عمر جدوں بھی اس قبر دے کولو ننگ دے سن ابو رزال دی قبر تے پتھر مار کے ننگ دے سن کہ او بد نصیب لوگ نے جنہاں اللہ تے اللہ دے رسول دی نافرمانی کی تھی پھر انہاں تے رب دا عذاب آیا انہاں تے زلزلے دا عذاب آیا انہاں تے چیخ دا عذاب آیا تے اے بد نصیب بیت اللہ دی حدود چو نکلے ہے رب نے انہوں بھی نہیں چھڑیا حضرت عمر قبر تے پتھر مار کے ننگ دے حضرات آئیے جیڑے بندے اجتماعی طور تے اللہ تے اللہ دے رسول دیاں نافرمانیاں کرن لگ پہنا پھر رب دے عذاب ہوندے نے کدی زلزلیاں دی شکل اندر کدی سیلاب دی شکل اندر کدی آندیاں دی شکل اندر تے سانوں کی کرنا چاہیے دے انہاں چیزانوں ویکھ کے تے لبرل لوگاں دی طرح اے نہیں کہنا چاہیے دا جی اے دے اندر ساڑھے گناہاں دا کی عمل دخل ہے اے تے جناب زمین دیاں پلیٹاں ہلیاں نے اسی گیس کڈی اسی زمین چو تیل کٹ دیاں جیڑی جگہ خالی ہوئی ہے اور پور ہو گئی تے اس واسطے زمینے لگئی ساڑھے گناہاں دی اے دے اندر کی عمل دخل ہے نا میرے بھائی اے دے اندر 100% ساڑھے گناہاں دا عمل دخل ہوندہ ہے اسی گناہ کر دیاں اور حدیث پاک دے اندر انہاں گناہاں دی تفسیر بھی میرے پیغمبر علیہ السلام نے ذکر کیتی ہے انشاءاللہ حدیث تو انہوں سنانی ہے آگے بڑھئے حضرات اسی کرنا کیے فرمایا جدو انج دیاں چیزاں ویکھو نا تے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا تے استغفار کریا کر اللہ کولوں اپنے گناہوں دیاں معافیاں منگیا کرو حضرات آگے بڑھئے ابن ماجہ دی حدیث سناواں کہ اے آفتاں کیوں ہوندیاں نے ابن ماجہ دی روایت میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت دے لوگ اے لوگ جدوں اے 5 کام کرنگے پھر اللہ دی طرفوں اے عذاب آنگے کیڑے 5 کام تے انہاں نتیجے اندر کیڑے عذاب آنگے پہلے نمبر تے میرے آقا علیہ السلام فرماندے نے جدوں لوگ اعلانیہ طور تے برائی کرن لگ پہنگے اعلان کر کے برائی کرنگے برائی کر کے پھر او دی
تشہیر بھی کرنگے پھر او دیتے پکے بھی رہنگے فرمایا ایسی بغاوت کرن جدوں لوگ لگ پینگے اعلانیاں برائی تے اعلانیاں بدکاری کرن لگ پینگے پھر اللہ اس قوم تے طاعون جیسیاں بیماریاں پہ چھڑے گائے بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسیاں بیماریاں انہاں تے مسلط کر دیتیاں جانگیاں کہ لوگ آکھنگے یار آج تو پہلے تے اس بیماری دے متعلق اسی سنے آئی کوئی نہیں تو انہیں ویکھو نا کتنیاں ایسیاں بیماریاں آ رہیاں نے اللہ معاف فرمائے جنہاں دے متعلق اسی کدی سنیا ہی نہیں ساڑھے بزرگاں نے سنیا ہی نہیں کتنیاں ایسیاں بیماریاں نے حضرات وجہ یہ ہے کہ ساڑھے معاشرے اندر برائی اعلانیاں طورتے ہون لگ پئیے بدکاری اعلانیاں طورتے ہون لگ پئیے اللہ محفوظ فرمائے آگے بڑھئے میرے تے توڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں لوگ زکاة دینا بند کر دینگے اللہ بارشاں روک لے گائے تے جیڑیاں تھوڑیاں موٹیاں بارشاں ہوندیاں نے اللہ دے نبی نے فرمایا اللہ فرماندے نے اگر جانور نہ ہوندے تے میں ایک بھی بارش بھیج دا جے جانور نہ ہوندے تے رب ایک قطرہ بھی آسمان تو نہ برساندہ ساڑھے گناہوں دا نتیجہ اسی زکاة نہیں ادا کر دے حضرات جڑی اگلی حدیث پڑھنی ہو دے اندر تفصیل نہ لائے گا میرے تے توڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو قوم دے لوگ ناپ تول اندر کمی کرن لگ پینگے میں رب فیرینہ تے بروزگاری دا عذاب پیج دانگا ظالم حکمران مسلط کر دانگا انہ دے اندر قحط سالی آ جائے گی حضرات انہیں ویکھو نا ساڑھے معاشرے اندر کوئی بندہ ہے جڑا صحیح تول دے اللہ والا ورنہ ناپ تول دے اندر کمی ساڑھا شیوہ بن چکی ہے اور او دے نتیجے اندر بیروزگاری دا عذاب بھی ساڑھے ہوتے قحط سالی بھی ساڑھے ہوتے ظالم حکمران بھی ساڑھے ہوتے حضرات گندم دی پیداوار ساڑھے ملک دی پل سانو لب دی گندم ساڑھیے سانو نہیں لب دی مکئی ساڑھیے ساڑھے تے تانگ ہوئیے چاول ساڑھے ملک دی پیداوار ساڑھے ہتھوں تے ساڑھے وسوں بار اندہ جا رہے ہیں اے عذاب نہیں تے ہور کیے اے رب دی نرازگی نہیں تے ہور کیے حضرات اس رب کو توبہ کر لو چوتھے نمبر تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جدو لوگ اللہ تے اللہ دے رسول دے وعدیاں دی خلاف ورزی کرن لگنگے اللہ انہ دے دشمن مسلط کر دے گا ان ساڑھے تے ساڑھے دشمن مسلط نے تسی جان دے ہو سارے اس وقت جو ملکی صورت آلے ساڑھے دشمن ساڑھے تے مسلط نہیں تے اور کیا ہے حضرات نے ساڑھے گناہاں دا نتیجہ ہے ساڑھے عیباں دا نتیجہ ہے اسی رب کو توبہ کرنی چھڑ دیتی ہے گناہاں نو اپنے اندر سرائت کر لے ہے سمجھئے اگر بچنا چاندے ہو تے ان عذاباں تو بچن واسطے اس اللہ دا دروازہ پکڑیے استغفار کیجئے اللہ ساڑھے گناہاں نو معاف فرما کے ساڑھے واسطے آسانیاں پیدا فرمائے میرے تے تو اٹھے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا پنجواں گناہ ساڑھے اندر جدو قاضی فیصلے انصاف تے نہیں کرنگے جدو عدالتاں وک جان گیاں جدوں جج وک جان گے جدوں انصاف خریدے آ جائے گا ادوں میں تواڈے اندر ایسا عذاب لے آواں گا کہ تسی آپس دے اندر ہی لڑ لڑ کے مر جاؤ گے ہن ساڑیاں عدالتاں دا حال کی ہے سارے ہی جان دے اللہ ماشاءاللہ پھر ساڑیاں لڑائیاں جھگڑے گھر دے اندر بھائی بھائی دا دشمن باپ بیٹے دا دشمن ہے اور جناب لڑائی جھگڑے محلیاں گلیاں بازاراں اندر قتل و غارت دی جو صورتحال پیدا ہو چکی ہے اے ساڑھے گناہاں دا نتیجہ ہے حضرات آئیے
حدیث پاک سناوا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے راوی نے ترمذی شریف دی حدیث ہے جڑی پچھلی حدیث ہے اس حدیث نو اگر اے دے نال ملایا جائے تو بہت ساریاں باتاں جو پچھلی حدیث اندر اے دے اندر اللہ دے نبی نے تفصیل نال بیان فرمائیاں اللہ سانو سمجھ کے عمل کرن دی توفیق نصیب فرمائے ترمذی شریف دی حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں آج چاند گناہ جڑے میں دسنے نے نبی پاک نے فرمایا جدوں یہ لوگ اندر پائے جان گے تے فرمایا اس وقت پھر انتظار کرو سرخ اندھیاں دا انتظار کرو سرخ نیریاں دا انتظار کرو فرمایا جدوں سرخ نیریاں آن گیاں بندے پھر بھی نہ گناہاں تو باز نہیں آن گے فرمایا پھر زلزلیاں دا انتظار کرو جدوں زلزلے آن گے ایک قوم پھر نہیں سمجھے گی فرمایا پھر انتظار کرو اللہ تو انو زمین دے اندر دنسا چھڑے گا پھر نہیں سمجھو گے فرمایا پھر اللہ تو اڈیاں صورتاں مسخ کر دے گا تو اڈے چہرے تبدیل کر دے گا تو اڈے تے آسمان تو پتھران دیاں بارشاں بھی ہو سکدیاں نے حضرات میں سنیا بزرگاں کو لو کہ ساڑھے تو پہلا اگر کتے کوئی قتل ہوندہ سی تے سرخ آندیاں چل دیاں سی لال نیری ہوندی سی انجی سنیا نا بزرگاں کو لو لال نیری چل دی سی سرخ آندیاں سی ایک گناہ ساڑھے اندر پائے گئے اسی باز نہیں آئے پھر زلزلیاں دا عذاب شروع ہو گیا ہے ہر سال نوی تو نوی آفت ساڑھے تے آ رہی ہے اے ساڑھے گناہاں دا نتیجہ ہے حضرات جے اسی حجے بھی نہ سمجھے پھر انتظار کرو کہ اللہ معاف فرمائے اللہ سانو زمین دے اندر دھنسا چھڑے اور تسی ویکھے ہے اس زمین دے اندر لوگ دھنس رہے ترکی ویکھئے شام ویکھئے دوسرے ممالک ویکھئے جدوں ایک منٹ پہلے زلزلے تو کسے نو پتا سی کہ اگلے منٹ اندر ساڑھے نال کی ہونا ہے کسے دے وہم و خمان اندر بھی نہیں تے سانو ہی نہیں پتا اسی جمعہ پڑھ کے گھر پہنچنا بھی ہے کہ نہیں پہنچنا پتہ نہیں کس موڑ تے کی ہو جائے حضرات انہاں گناہاں تو بچئے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے انہاں گناہاں دی نشاندہی فرمائیے فرمایا پہلا گناہ جدی وجہ نال سرخ آندیاں چلن گیا جدی وجہ نال زلزلے آن گے جدی وجہ نال بندیاں زمین اندر دنسا دیتا جائے گا جدی وجہ نال صورتاں تبدیل ہون گیا جدی وجہ نال اللہ آسمان تو پتھران دیاں بارشاں نازل کرے گا اور کیڑے کیڑے گناہ اور نبی پاک نے فرمایا اے عذاب اے آفتاں ان جان گیا جی میں تسبیح دا تاگا ٹوٹ جائے تے جی میں تسبیح دے دانے کر دینے اتنی جلدی جلدی اندر اے آفتاں آن گیا کیڑے گناہاں دی وجہ نال آقا علیہ السلام فرماندے نے پہلا گناہ کہ لوگ مال غنیمت نو اپنے گھر دی دولت سمجھن لگ پہن گے آج انجی ہو رہے ہیں نا کوئی جناب قومی خزانے تے بیٹھا ہے تے اپنی دولت سمجھ کے بیٹھا ہے جناب کیٹاگریاں نے کوئی مل دے جناب کیشیر ہوتے بیٹھا ہے تے کہندہ میرا مال ہے اور جناب اس مال نو اپنا سمجھن والے مال غنیمت نو کر دی جائیداد تے کردہ مال سمجھن والے جدو ایک گناہ آئے گا پھر جناب زلزلے آن گے پھر سرخ آندیاں آن گیاں پھر اللہ دیاں آفتاں آن گیاں حضرات پہلا گناہ مال غنیمت نو کر دی دولت سمجھے آ جائے گا دوسرے نمبر تے آقا علیہ السلام فرمان دینے کہ امانت دا مال دبا لے آ جائے گا کسے دے کول کسے نے امانت رکھی ہے پھر او دے کولوں لینا ہی مشکل ہو جاندہ ہے ساڑھے معاشرے اندر بھی انجیے کسے نو امانت دے دیو پھر اللہ ماشاءاللہ کہ تو انو تو اڈے پیسے واپس مل جان تو انو تو اڈا مال واپس مل جائے حضرات امانت داری ساڑھے اندروں ختم ہوندی جا رہی ہے جیدی
وجہ نال نبی پاک دی زبان نبوت جو نکلے جملے تے الفاظ سچ ہوندے جا رہے۔ حضرات آگے بڑھئے، میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ زکاة نو دینا بندے اپنے واسطے بوجھ سمجھن گے، تاوان سمجھن گے۔ حضرات کتنا بڑا گناہ ہے جیڑا بندہ زکاة دے نصاب نو پہنچ کے مال اللہ دے رستے اندر نہیں دیندہ ہے، زکاة اپنے مال دی نہیں کردہ ہے۔ میرے محبوب علیہ السلام دے کول ایک بی بی آئی ہے، ایدیاں دو بیٹیاں نال نے، انہاں سونے دے کنگن پائے ہوئے۔ میرے آقا علیہ السلام فرمان دینے اے اللہ دی بندی آج جیڑیاں بیٹیاں دے ہتھاں دے اندر سونے دے کنگنے، انہاں سونیاں دی زکاة بھی دندی کہ نہیں دندی؟ کہن لگی اللہ دے نبی جی میں انہاں دی زکاة ادا کر دیا ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اگر تو اے دی زکاة نہ دیں گی آج سونے دے کنگن پائے ہوئے، کل رب تینوں قیامت دے دن تینوں تے تیریاں بیٹیاں نو جہنم دی آگ دے کڑے پنا چھڑے گا۔ کتنا بڑا گناہ ہے تے اسی زکاة ہی نہیں ادا کر دے، اور زکاة دے فارم تے جا کے جو لکھ دے ہاں جو جناب کسے طریقے نال بھی جان چھٹ جائے، جان چھٹنی جان نہیں چھٹنی، اللہ دے دیتے مال چوئے اللہ دے رستے اندر خرچ کرنا ہے۔ پھر میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جدوں علم دین نو دنیا واسطے حاصل کیتا جائے گا کہ جے سمجھئے نہ اسی اپنے بچیاں نو جے قرآن پڑھانے آئے تے ساڑھے ذہن اندر صرف یہی گل ہوندی ہے یار جے ساڑھا بچہ مسیحتے نہ گیا، جے ساڑھے بچے نے قرآن نہ پڑھیا، لوگی آکھن گے مسلمان کا دینے۔ ہاں دنیاوی تعلیم واسطے اسی اہتمام بھی کر دیا، اسی مہنگے سکول دا انتخاب بھی کر دیا، مہنگیاں فیساں بھی دینے آئے، صبح اٹھ کے بچیاں نو چھٹن بھی جانے آئے، انہاں دی سواری دا بندوبست بھی کر دیا، انہاں نو نہلانے میاں، انہاں دے ناشتے دا بندوبست بھی کر دیا، لیکن کدی سوچی ہے جدوں بچہ مسجد اندر جاندہ ہے اللہ دی قسمیں ایسیاں ماں دیکھیاں، اللہ معاف فرمائے منہ بھی نہیں توتا ہوندہ بچے دا، جا کے کاری صاحب دے متھے تے مار دندیاں نے، ایسے بچے ویکھے نے، اللہ دی قسمیں رات بستر تے پیشاب کیتا ہے، ماں نے صبح دھونا بھی گوارا نہیں کیتا، اسے بودے نال مسجد اندر بھیج دیتا ہے۔ اے ساڑی دینی تعلیم تو دوری دا نتیجہ ہے، اسی دنیاوی تعلیم واسطے بچے دی ہر آسائش و آرائش دا بندوبست کر دیا، لیکن دینی تعلیم واسطے والدین کدی بھی کچھ نہیں کر دے۔ حضرات ساڑھے اندر سب نالو بڑی گمراہی اور ساڑھیاں پریشانیاں دا سبب ہے کہ اسی دین تو دور ہو چکے ہیں، اسی اسلام تو دور ہو چکے ہیں، اسی قرآن تو دور ہو چکے ہیں، اور پھر لوگ آندے نے مولوی صاحب دعا کر دو، بچہ نافرمان پیدا ہو گیا ہے، بیٹی نے تنگ کیتا ہوئے ہے، اپنی پسند دی شادی کر دیئے، اور اسی بازار اندر دیکھ دے ہاں میرا جسم میری مرضی، بے حیائی فحاشی اور ریانی جس طرح عام ہو رہی ہے۔ اور پیغمبر علیہ السلام نے ان گناہ دے اندر ایک گناہ دا اے بھی تذکرہ کیتا ہے کہ ایک گناہ قوم اندر ایسا بھی پایا جائے گا، فحاشی، بے حیائی اور ریانی، موسیقی، شباب و کباب عام ہو جائے گا، پھر اللہ زلزلے بھیجے گا، سرخ آندیاں آنگیاں، زمین اندر دھنسائے جاؤ گے۔ حضرات 14 فروری آ رہے ہیں، تیرے فیصل آباد اندر، تیرے پنجاب، تیرے پاکستان اندر جس ملک نو لا الہ الا اللہ دے نام تے لیا گیا ہے، ساڑھیاں ہی بہنا، ساڑھیاں بیٹیاں نو کوئی ویلنٹائن ڈے دے گفٹ دے کے جا رہے ہیں، کوئی بدبخت اٹھ کے ساڑھی بہن بیٹی دی عزت نال کھیل دے۔ اسی سمجھتے ہیں جی رواج ہے، سکولوں آئی ہے تے پوچھیا دسے آئی کوئی نہیں۔ حضرات جدوں اسی قرآن تو دور ہونا ہے، مولوی صاحب کی کر لنگے، جدوں اسی سورہ نسانی بچیانو پڑھانی، مولوی صاحب کی کر لنگے، جدوں اسی قرآن بچیانو نہیں سکھانا، مولوی صاحب کی کر لنگے، جدوں اسی بچیانو دین تو دور رکھے ہیں، پھر مولوی کو لو دعاواں کروان دے ہو۔ حضرات آئیے اپنے بچیانو دین نال جوڑیے، اسی مسلمان ہاں، اللہ سانو صحیح میں نے اندر مسلمان بنن دی توفیق نصیب فرمائے۔
حضرات میرے پیغمبر علیہ السلام نے فرمایا علم دین جڑا دنیا واسطے حاصل کیتا جائے گا، اگلا گناہ جڑا ساڑھے معاشرے اندر عام پایا جاندہ ہے، پیغمبر علیہ السلام نے فرمایا ایسے لوگ آنگے جڑے اپنی بیوی دی اطاعت کرنگے، ماں دی نافرمانی کرنگے، اس ماں دے بدلے اپنی بیوی نو ترجیح دینگے، ماں نو ایک پاسے سوٹ کے تے بیوی دیاں گلہ مننگے۔ حضرات میں درد دل نالے گزارش کرنا چاہنا ہے، انہاں ماپیاں دا ادب کریا کرو، انہاں ماپیاں دا احترام کریا کرو۔ تو انہوں کی پتہ ہے تو اڈے ماپیاں نے تو انہوں کنج پالے ہے، تو انہوں کی پتہ ہے کنیاں محنتاں کتنیاں مشکتاں انہاں ماپیاں نے تو اڈے واسطے کی دیاں نے۔ میں نے یاد آیا ایک بیوہ ماں ہے، انہیں اپنے بیٹے نو پڑھایا، بیٹے نو پڑھا لکھایا نا، تے بیٹا بیرون ملک چلا جاندہ ہے، اعلیٰ تعلیم حاصل کر کے واپس آیا، انہیں اپنی مرضی دی شادی کروا لئیے، تے ماں تو دور شہر اندر رہائش رکھ لئیے۔ اس بیوہ ماں دا پتہ بھی نہیں کردہ، اس بیوہ ماں دا حال بھی نہیں پوچھدہ، جس ماں نے پتہ نہیں کنجے نو پالیا پوسے آئے۔ ایک دن ماں دل دے تو مجبور ہو گئے، اس بیٹے نو ملن واسطے آئیے نا، تے انہیں آکے دروازہ کھٹکھٹایا، دے بچے باہر آئے، پوچھے اماں جی کون ہو؟ کہہ لگی میں تواڈی دادی آئے۔ انہی دیر اندر باپ باہر آیا تے آن کے کہن لگا تو میرے بوئے تے لینی کی آئیے، جا میرے بوئے تو چلے جا، تیری وجہ نال میرے بچے ڈر دینے۔ ماں کھانچ آنسو لے کے واپس پینڈ ٹور جان دیئے۔ ایک وقت آیا ایہی بیٹا پینڈ دے سکول اندر جتے ماں ملازم آئے اوتھے لیکچر دین واسطے جاندہ ہے، ماں نو پتہ چلے آج میرا پتر آ رہے ہے، ماں اس ڈر نال سکولے نہیں جاندی کہ میرے بیٹے دی شان اندر فرق نہ پہ جائے۔ بیٹا انہاں پیروں واپس گیا، کتنی دیر بعد ایک دن ماں دی یاد آئیے نا، واپس پینڈ اندر جاندہ ہے، اس گھر دے اندر جاندہ ہے، اپنی رہائش تے پہنچے آئے تے تالا وجہ ہوئے ہے، گوانڈیاں نو پوچھ دے تھے ایک بڑی امارے دی سی، کہہ لگے ہوتے فوت ہو گئی ہے تو کون ہے؟ کہہ لگا او میری ماں سی، کہہ لگے جاندے آیا ایک رکا دے کے گئی ہے، انہیں رکا کھولے آنا، ماں لکھ دیئے بیٹا جس دن تو پینڈ سکولے آیا سی میں اسے سکولے ملازمہ سی، لیکن میں تاں سکولے نہیں آئی کہ تے میرے بیٹے دی شان اندر فرق نہ پہ جائے۔ تے بیٹا آج میں تینوں راز دسن لگیاں جڑا میں اپنے دل اندر چھپایا سی، آج میری ایک آنکھ کوئی نہیں، اس آنکھ دی وجہ نال تو آنا ہے میرے بچے امی تیرے کول ڈر دینے، تو کسے نوں داستا نہیں ہے میری ماں ہے، اس آنکھ دی وجہ نال تے پتر اکھاں تے میریاں دونوں موجود سی، تیرا باپ فوت ہو گیا، ایک ویلا آیا ایک حادثے اندر تیری ایک آنکھ ضائع ہو گئی، تے بیٹا میں اپنی آنکھ تینوں دے دیتی ہے کہ میرا بیٹا زندگی مانے، میرے بیٹے دی عزت اندر، میرے بیٹے دی شان اندر فرق نہ پہ، میں ایک آنکھ تے گزارا کر لیا لیکن تیری عزت تے فرق نہیں آن دیتا ہے۔ یار آج اس ماں واسطے تسی اپنی بیوی نو ترجیح دن دے ہو، آج اس ماں واسطے تسی غیرانو عزت دن دے ہو، پھر میں کیوں نہ اعلان کر دے وائے دکھ دنیا دے کیرا لیندے پا ماما جی دو مر جان دیاں کوئی کہندہ نہیں پت کر آئے، ماما جی دو مر جان دیاں اپنے پرائے سارے مکھ موڑ لیندے نے، سمجھ یتیم سارے دل توڑ دندے نے،
رہندے دل وچ دل والے چاہ ماواں جدوں مر جاندیاں دکھ دنیا دے گھیراں لیندے پائے ماواں جدوں مر جاندیاں تے سوت رسات سرے تے گانڈ جدے اتے راضی یارو اللہ دی سوما نہیں او دیاں نصیباں وچ جنتاں دی چھان نہیں میں نہیں جے کہندا یارو اے فرمایا مصطفیٰ ماواں جدوں مر جاندیاں میرے تے تواڈے پیغمبر علیہ السلام نے فرمایا جدوں ایک گناہ عام ہوئے گا پھر زلزلے ہونگے پھر شرخ آندیاں ہونگیاں پھر انتظار کرو اللہ تو انہوں کتے زمین اندر نہ دنسا چھڑے اگلی بات میرے آقا علیہ السلام فرماندے نے دوستانوں باپ دے اتے فوقیت دیتی جائے گی اس تو اگلا گناہ فرمایا مسجد اندر شور و گل ہو جائے گا مسجد اندر چدراہٹ ہو جائے گی اسی آج ویندے ہیں کتے علماء دی انتظامیہ نال نہیں باندی کتے انتظامیہ دی مولوی نال نہیں باندی اس مسجد نو اسی کھاڑا بنایا ہویا مسجد اندر شور و گل ہوئے گا اگر میرے آقا علیہ السلام فرماندے نے قوم دی قیادت فاسق تے فاجر حکمران کرنگے انسان دی عزت او دے شرط و ڈرن دی وجہ نال کیتے جائے گی گانے بجانے عام ہونگے شباب جناب شراب تے شباب عام ہوگی فاسق فاجر حکمران آج ساڑھے اتے مسلط ہو گئے اللہ دی قسمیں کتے انہا حکمرانہ دی زندگی پڑی ہوئے میرے تے توڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سے آپ ہی آؤ تو انہوں ایک حکمران دکھاما وقت تھوڑا توجہ میرے وار رکھنا حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے ایک یار نے نبی دے صحابی حضرت سعید بن عامر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر دے کول آئے کہنے لگے اے عمر مبارک ہوئے اللہ نے تینوں امیر المومنین بنا دیتا ہے تیرے سر دے اتے امامت دی جناب تاج سج گیا ہے تے ہن عمر میری ایک نصیحت ہے کہ دیکھنا تو اڈی وجہ نال کوئی غریب تنگ نہ ہوئے کوئی غریب پریشان نہ ہوئے اینج جان لگے نہ حضرت عمر فرمان دینے ہوئے سعید میری گال سن کے جائے جی امیر المومنین دسو فرمایا میں نصیحت کیتی ہے نا ہن میرا دل کردہ ہے میں تینوں ہمس دے علاقے دا گورنر بنا چھڑنا ہے فوراً حضرت عمر دے اگے ہاتھ جوڑ لے فرمایا امیر المومنین میرے کندے انہیں جوگے نہیں کہ میں کسے دی امارت دا وزن اٹھا سکائے نبی دے صحابی نے آج اسی کونسلر دی سیٹ واسطے چیئرمین دی سیٹ واسطے ایم این اے ایم پی اے دی سیٹ واسطے پورے رشتہ دار پورا دین داوتے لگا دینے آئے حضرت عمر فرمان لگے سعید اے میرا حکم ہے فرمایا امیر المومنین دل تے نہیں کردہ پل تو اڈا حکم ہے تے میں حاضر ہوں جناب نوٹیفکیشن جاری ہو گیا حضرت سعید بن عامر ہمس دے علاقے دے گورنر بن کے جا رہے مدینیوں نکلے نے تے صرف 3 چیزاں لے کے ایک لوٹا ایک سوٹا تے ایک مسلح اے 3 چیزاں میرے نبی دے یار کول حکمران ہمس دے علاقے دا گورنر بن کے جا رہے ہیں ساڑھے تے کونسلر بعد اندر بن دے جناب گڑیاں تے کوٹھیاں پہلے آ جاندیاں نے 3 چیزاں لے کے گئے جا کے ہمس دے گورنر بن گئے وقت گزریا ایک دن اس علاقے جو ایک قافلہ چلدا حضرت عمر دے کول آیا حضرت عمر فرمان لگے انج کرو نا اپنے علاقیاں دے غریباں دی ایک لسٹ بنا کے منو دیو تاکہ انہاں دے واسطے جناب وظیفہ جاری کر دیتا جائے انہاں لوگاں نے لسٹ بنائیے تے لسٹ دے اتے سب نالوں اتے نام حضرت سعید بن عامر دا آگے آئے حضرت عمر کہن لگے اے
تے تہاڈا گورنر سعید نہیں؟ فرمایا جی جی اے ساڈا گورنر ہے۔ ہن اگر لسٹ بنائی جائے چوراں دی، اللہ دی قسم ساڈے حکمراناں دے نام سب نالوں اُتے لسٹ بناؤ، زانیاں دی ساڈے حکمراناں دے نام سب نالوں اُتے لسٹ بناؤ، چوراں دی ڈکیٹاں دی ساڈے حکمران اُتے، لیکن نبی دا صحابی ہے گورنر بن کے گیا ہے، نام غریباں دی لسٹ اندر سب نالوں اُتے۔ حضرت عمر فرماندے نے ایدہ نام کیوں ہوئی؟ فرمایا عمر جی ساڈے علاقے اندر اگر سب نالوں کوئی غریب بندہ ہے تے ساڈا گورنر سعید بن عامر رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عمر خوش ہوئے، اللہ تیرا شکر ہے منو سعید ورگے یار عطا کر چھڑے۔ وقت گزریا، حضرت عمر دورے تے نکلے، جاندیاں ہمس دے علاقے اندر پہنچے۔ حضرت عمر نے لوگاں نو اکٹھیا کیتا ہے، کھلی کچہری لگائی گئی ہے تے لوگاں نو کہن لگے اے لوگو اپنے گورنر دی کوئی شکایت ہے تے منو لگاؤ۔ انہاں لوگاں نے 4 شکایتاں اپنے گورنر دیاں لائیاں۔ حضرت عمر نے سعید بن عامر نو طلب کر لیا تے سعید بن عامر نے نہیں آکھیا عمر میں گورنر ہاں، میں حکمران ہاں، منو استثناء ملنا چاہیے دے، میں عدالت نہیں آواں گا۔ نہیں سعید بن عامر حضرت عمر دی عدالت اندر پہنچے۔ حضرت عمر فرماندے نے سعید تیریاں 4 شکایتاں آئیاں نے، انہاں دا جواب دے چھڑو۔ کہن لگے عمر اے مسئلہ تے میرے گھر دا سی، پل ہن گل کھلی کچہری اندر آئیے، عدالت سپریم کورٹ اندر آئیے، میں انہاں دا جواب ضرور دے مانگا۔ انہاں لوگاں نے پہلی شکایت حضرت سعید بن عامر دی لگائیے۔ کہن لگے عمر جی ساڈا گورنر جیڑا ہے اے ہر روز صبح نو گھروں لیٹ نکل دائے، لیٹ دفتر اندر ہوندا ہے۔ فرمایا سعید جواب دیو۔ حضرت سعید بن عامر فرما دینے عمر جی مسئلہ ہے وے میرے چھوٹے چھوٹے بچے نے، منونا دی روٹی بھی آپ پکانی پیندیے، انہاں دا ناشتہ بھی آپ تیار کرنا پیندے، نیانیاں نو کھلاندیاں پلاندیاں سعید نو دیر ہو جاندیے، اس واسطے لیٹ نکل دا ہے۔ سعید دوسری گل دا جواب دیو، اے لوگ ہوندے نے کہ تسی رات نو گھروں باہر نہیں نکل دے، ساری رات گھر اندر گزار دیندے ہو، گشت نہیں کر دے شہر دا۔ حضرت سعید بن عامر فرماندے نے عمر جدوں میں نکل دا دن سارا انہاں لوگاں دے کماں اندر گزار دینا، میرا اپنے رب نال بڑا تھوڑا رابطہ ہوندا ہے، تے جدوں رات ہوندی ہے میں گھر جا کے مصلی وچھا لینا وا تے اپنے رب نال گلاں کرنیاں شروع کر دینا وا۔ عمر رب نال گلاں کردیاں رات بیت جاندی ہے۔ اگلا جناب سوال تے اگلی شکایت، کہن لگے عمر ساڈا جڑا گورنر ہے مہینے اندر ایک دن پورا گھروں نہیں نکلدا، جی سعید جواب دیونا۔ حضرت سعید بن عامر فرماندے نے عمر آج جڑا لباس تسی میرے جسم تے ویکھ رہے ہو، میرے کولے ایک ہی قمیض تے ایک ہی چادر ہے، میں ایک دن مہینے اندر کر رہ کے اپنا لباس دھو لینا وا، انہوں سکا کے پہن دینا وا، سارا دن کرو اس واسطے نہیں نکلدا کہ میرے کولے ایک ہی تحمت بچ دیئے، میں اس حال اندر باہر نکل سکدا، باہر نہیں نکل سکدا۔ اگلی شکایت جڑی لائیے، کہن لگے عمر جی سعید بن عامر جدوں مجلس اندر بیٹھے ہوندے نے، بیٹھیاں انہاں تے غشی تاری ہو جاندی ہے۔ فرمایا جواب دیو۔ حضرت سعید بن عامر فرماندے نے عمر اصل اندر گالے وے کہ جدوں نبی دے صحابی حضرت خبیب نو سولی تے ٹنگیا گیا حسینہ، انہاں اس وقت میں مسلمان نہیں سی ہویا، اس مجلس اندر میں بھی شامل سا، میرے سامنے جدوں خبیب نو لوگ ٹھڈے مار کر کے پھانسی گاڑتے لے کے گئے، جدوں لوگ خبیب نو سولی تے ٹنگ رہے، کوئی خبیب تے پتھر مار دے، کوئی خبیب تے لتا مار دے، کوئی خبیب تے جناب نیزے ازیاں نوکاں چبان دے، میں اس مجلس اندر موجود سا۔ عمر جدوں منظر میرے سامنے ہوندے، مینوں رب کولوں ڈر لگن لگ پیندے، اوہ سعید کتے
رب اس وجہ نال تیری پکڑ نہ کر لوے عمرو گل سوچنا تے میرے تے گشی تاری ہو جاندی ہے اے حکمران اور یاد آیا حضرت عمر کو جدوں او لوگ آئے سی نا چندے دا جناب لسٹ بنی سی تے حضرت عمر نے چاند درم دیتے سی آجا کے میرے یار سعید نو دے دیو اے درم و دینار جدوں حضرت سعید کو پہنچے عمر نے بھیجے نے حضرت سعید گھر چلے گئے درم و دینار نو دور سٹیا تے رون لگ پہ بیوی کہن لگی خیر تے ایویں میرے سر دے تاج کہن لگے آج دولت میرے گھر آ گئی ہے کتے اللہ اس دولت دی وجہ نال میری آخرتی تباہ نہ کر دے وے چھوٹیاں چھوٹیاں جناب تھیلیاں بنا کے درم و دینار سارے غریباں اندر تقسیم کر دیتے حضرات جے حکمران اللہ سانو بھی انج دے حکمران دے چھڑے اللہ ساڑھے پاکستان تے رحم فرمائے آخری گناہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ایسے لوگ آنگے جڑے اپنے تو پچھلیاں تے لعنت بھیجنگے حضرات آج ایسے نوجوان استغفر اللہ پیدا ہو چکے کوئی حضرت علی المرتضی کوئی حضرت معاویہ کوئی ابو بکر و عمر تے تانو تشنید تیر برساند ہے حضرات کوئی ماں جی عائشہ صدیقہ تے تبرہ کر دے کوئی امام بخاری تے بکواس کر دے کوئی امام مسلم تے بکواس کر دے حضرات ان محدثین دیاں زندگیاں نو سامنے رکھ کے انہاں تے تانو تشنیح کر دے ایسے لوگ جدو پیدا ہونگے ایک گناہ جدو پائے جانگے نبی پاک نے فرمایا پھر انتظار کرو سرخ آندیاں آنگیاں پھر زلزلے آنگے پھر تانو زمین دے اندر دنسا دیتا جائے گا پھر تو اڈے چہرے مسخ ہونگے تے تو اڈے تے پتھران دی بارش کیتی جائے گی حضرات آئیے اے زلزلے اے آندیاں اے سیلاب ساڑھے گناہاں دا نتیجہ ہے دعا کرو اللہ سانو انہاں گناہاں تو سچی تے پکی توبہ کرنے دی توفیق نصیب فرمائے اور سانو اپنی زندگی اللہ قرآن و سنت دے مطابق گزارن دی توفیق نصیب فرمائے وآخر دعویا ان الحمدللہ رب العالمین